عرب دا رہن والا اک جوان سی، بڑا خوبصورت، تے اللہ پاک دی ذات نے اوہنوں بڑا عطا کیتا سی، چوکھا سوکھا بندہ سی۔ اوہنوں اک دن بیٹھیاں بٹھایاں خیال آیا کہ یار، اینی دولت مال اے تے میں کتھے لے جانی؟ کیوں نہ ہووے کہ جیہڑے رب نے مینوں ایہہ دتا اے نا، ایہہ مال میں اوہدی راہ دے وچ خرچ کراں، تاکہ میرا اگلا پینڈا ذرا سوکھا ہوئے، اگلا سفر آسان ہوئے۔ اس ارادہ کر لیا کہ میں اک نا مسجد بنوانا، تے جیہڑی مسجد میں بنوانی اے نا، ارادہ کر لیو سو کہ اوہدے وچ کسے ہور دا 1 روپیہ وی نہیں شامل کرنا۔ نیاں توں لے کے تے اینڈ تک ساری دی ساری مسجد میں اپنے پلیوں بنوانی اے۔ نیاں کڈھیاں، بنیاد رکھی سو تے مسجد دا کم شروع ہو گیا۔ کجھ ٹائم لگا تے ماشاءاللہ مسجد تیار ہو گئی۔ بڑی ریجھ نال مسجد ایہنے تیار کرائی۔ مسجد دا افتتاح ہویا، نماز پڑھی اس، ٹھنڈا ساہ لیا اس تے آکھن لگا، یا اللہ، ایہہ میرا نکا جیہا تحفہ اپنی بارگاہ چ قبول کر لئیں۔ راتی جدوں ایہہ آ کے ستا اے نا، تے اک خواب آئی اس۔ خواب دے وچ ویہندا اے کہ اک بڑا خوبصورت محل اے، میں اوہدے چ داخل ہویا۔ جوں ہی داخل ہویا تے مینوں غیب ولوں آواز آندی اے کہ ایہہ محل ہن تیرا اے۔ تے میں محل دی سیر کردیاں کردیاں نا باہر والے دروازے ول گیا کہ ویہنا بالکل سیم میرے محل وانگوں دا محل سامنے وی ہے۔ تے میں اوہ غیب دے وچوں جدھروں آواز آئی، اوہنوں پچھن ہی لگا کہ ایہہ محل تے میرا اے تے اوہ کیہدا اے؟ تے اینی دیر اوہناں جاگ اگھڑ گئی۔ ایہہ بندہ ٹر جاندا اے تعبیر کرن والے کول تے جا کے اوہنوں خواب سناندا اے، ساری ماجرا اوہنوں سناندا اے۔ اوہ تعبیر کرن والا آہندا اے، یار، ایہہ کوئی ایڈی گنجھاں والی خواب نہیں۔ ظاہری بات اے، توں اللہ دا گھر بنوایا تے اللہ پاک دی ذات نے تیرے واسطے محل بنا چھڈیا جنت دے وچ۔ ایہہ آکھن لگا، چلو تعبیر تے چنگی اے، لیکن اوہ میرے محل دے سامنے جیہڑا محل اے، اوہ کیہدا اے؟ اوہ آکھن لگا، ایہہ وی کوئی اوکھی گل نہیں، اوہ وی کسے اللہ دے بندے نے حصہ پایا ہونا اے، اوہ محل اللہ نے اوہدے واسطے بنا چھڈیا ہونا اے۔ ایہہ آکھن لگا، انج نہیں ہو سکدا، کیونکہ میں سارا کم اپنے پلیوں کرایا اے، کسے بندے دا ایہدے وچ حصہ پوایا ہی نہیں۔ اوہ آکھن لگا، ویکھ لے، سوچ لے، تعبیر تے انج نکلدی اے پئی۔ بڑے غصے نال ایہہ گھر آیا، ایہنے آلے دوالے اوہ جنے معمار سن نا، تعمیر کرن والے مستری مزدور، سارے دے سارے بندے کٹھے کر لئے۔ غصے نال اوہناں نوں پچھن لگا کہ مسجد نیاں توں لے کے اینڈ تک بنوائی اے میں، ایہدے وچ تساں کسے ہور دا حصہ تے نہیں شامل کیتا؟ اوہ سارے ڈر گئے۔ اوہناں آکھیا، نہیں، کوئی وی نہیں۔ ایہنے تھوڑا جیہا لہجہ نرم کیتا، ایہنے اپنے لہجے دے وچ نرمی اختیار کیتی، پیار نال پچھدا، یار، تہاڈی مہربانی، مینوں دس چھڈو، ایہدے وچ تساں کسے ہور بندے دا تے نہیں پیسہ شامل کیتا، کسے ہور تے نہیں حصہ پایا؟ اک مستری آکھن لگا، جے سچی گل دسیے نا، اوہ گل ایسے طرح جے کہ اک دن لگے ساں کم تے بیلچے دا دستہ ٹٹ گیا سی تے سامنے گھر والی جیہڑی مائی اے نا، اوہدے کولوں کہی لئی یا بیلچہ لیا اوہدے کولوں نا، بس اینا کو وچ حصہ اوہدا پوایا۔ اوہ آکھن لگا، سمجھ آ گئی اے گل ساری، بالکل سمجھ آ گئی، ٹھیک اے، تسی جا سکدے او۔ ایہہ بندہ مستریاں مزدوراں نوں گھل کے تے ٹر جاندا سامنے گھر والی مائی دے کول۔ تے جا کے تے جیہڑے ویلے دروازہ کھڑکایا اس نا، مائی باہر نکلی تے آکھن لگا، مائی، السلام علیکم۔ اوہ آکھن لگی، وعلیکم السلام۔ تے مائی بول کے آہندی اے، جیہڑا خواب راتی توں ویکھیا نا، اوہی خواب راتی میں ویکھیا۔ واہ واہ مولا، میں صدقے جاں تیریاں شاناں توں۔ ایہہ بندہ بول کے تے آکھن لگا، ویکھو، میں اینا کم کر کے تے اک محل لے سکیا۔ ماں جی، تہاڈے خلوص نوں سلام اے، اک بیلچہ دے کے تے نال رل گئے او۔ ایہہ رب دی ذات دے کول اے گل یارو، پتہ نہیں اوہ کیہڑا عمل کسے دا قبول کر لے۔ جی کرے تے بندہ بڑا وڈا عمل کردا ہووے، اودھر ناقابل قبول ہووے، جی کرے نکی جیہی عاجزانہ پیشکش کرے کہ مولا قبول کر لے۔ یا اللہ، ایہہ نکا جیہا تحفہ عاجزی نال قبول کر لے۔ ہو سکدا اے اللہ پاک دی ذات اوہ تہاڈا نکا جیہا عمل قبول فرما کے تہاڈی بخشش دا، نجات دا سبب تے ذریعہ بنا دے۔ سمجھ آئی میری گل دی؟ میں بڑی واری گل آکھی اے کہ عبادتاں بڑا مقام رکھدیاں نیں۔ جتھے عبادت دا بڑا مقام اے، اوتھے ندامت دا وی اک اپنا ہی مقام اے۔ سو اس واسطے عمل کر کر کے ڈرو، ڈر ڈر کے عمل کرو تے عمل کر کر کے ڈرو کہ یا اللہ قبول فرما لئیں۔ آخر تے اک شعر سنا کے اجازت لینا کہ میں ککھ ساں ککھاں وچوں بہت ہولا، تیرے کرم سائیاں مینوں لکھ کیتا۔ لکھ بن کے وی یا مولا تیرے واسطے کدے نہیں ککھ کیتا۔ تے وڈیاں جگریاں والیا مہربانا، نہیں توں اپنے کرم توں وکھ کیتا۔ انج سردار کوئی کردا ویکھیا ای نہیں، جیویں توں مسکیناں دا پکھ کیتا۔